اک غصے والے بندے دے متعلق کسے بندے دے خیال نیں، میں کتوں سنے سن، غصے والا بندہ کیویں دا ہوندا اے، غصے والے بندے دیاں وچ کی صفتاں ہوندیاں نیں۔ اس نظم چھوٹی جیہی دا عنوان اے غصے والا بندہ۔ دس گئے لوک سیانے سانوں غصے والے بارے، دس گئے لوک سیانے سانوں غصے والے بارے، غصے والے بندے دے وچ ایہہ صفتاں ہون چارے۔ دس گئے لوک سیانے سانوں غصے والے بارے، غصے والے دے وچ ہوندیاں ایہہ صفتاں ہون، غصے والے بندے وچ ایہہ صفتاں ہوون چارے۔ غصے والا بندہ نہیں جے دیندا کسے نوں دھوکا، غصے والا بندہ نہیں جے دیندا کسے نوں دھوکا، دھوکا دین دا بھاویں جنا سوکھا لبھے موقع۔ غصے والا بندہ ہوندا اے بے شک منہ دا کوڑا، نہ ای اندروں میلا ہوندا اے، نہ ای دل دا سوڑا۔ غصے والا بندہ جیہنوں اپنا یار بناندا، غصے والا بندہ جیہنوں اپنا یار بناندا، اوہدی خاطر لوکاں ولوں اوہ ایہہ کنڈ کر جاندا۔ تے غصے والے دے وچ انور چوتھی خوبی ایہہ وے، اپنی زندگی دے وچ دخل کسے نوں دین نہ دیوے۔ غصے والے دے وچ انور چوتھی خوبی ایہہ وے، اپنی زندگی دے وچ دخل کسے نوں دین نہ دیوے۔ خدا حافظ۔